عدو نفس الرحمن من جانب الیمن. میرے کریم نے فرمایا ادھر مشرق چ یمن ہے تے یمن والو تواڈے نبی نو رحمان دی خوشبو اوندی ہے. توجہ ہے, اونچا بولو سبحان اللہ. میرے کریم نے فرمایا مینو رحمان دی خوشبو اوندی ہے. جے سادہ پنجابی چ ترجمہ کراں, میرے کریم نے فرمایا ادھر مشرق ہے, مشرق وچ یمن ہے, یمن دے وچ ایک یار رہندا ہے, یار والو ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں اوندیاں نے. تے کسے دے دل چ اے نہ ہوے کہ نبی مدینے بہ کے یمن پہ ویکھدا ہے. روایت نا ذمہ داراں امام بخاری نے لکھا میرے کریم نے صحابہ نو نماز فجر پڑھائی, میرے کریم نے سلام پھیریا تے نبی کریم نے فرمایا حل ترونا قبلتی ہا ہونا. میرے کریم نے ایک صحابی رسول نے تے انہاں دے رکوع دے وچ بحثیت بشر خلل آ گیا, خرابی آ گئی. میرے کریم نے چہرہ انور صحابہ وال کیتا تے میرے کریم نے فرمایا تواڈا کی خیال ہے میں قبلے وال چہرہ انور کر کے کھلوتا ہوں نا تے تواڈے نبی نو پیچھے دا پتہ کوئی نہیں. میرے کریم نے فرمایا فواللہ ما یخفا علی خشوعکم ولا رکوعکم. میرے نبی کریم نے فرمایا بے شک مصلی امامت کھلوتا ہوں نا, نبیاں دا امام تواڈے رکوع بھی ویکھدا ہوندا ہے, تواڈے دلاں دے وچ بھی ویکھدا ہوندا ہے. اچا بولو سبحان اللہ. اور اہل سنت و جماعت دا عقیدہ بھی یہی ہے کہ نبی ہوندا ہی ہوئے جڑا بیٹھا فرشاں تے ہوئے تے گلاں عرش توں پار دیاں سناندا ہوئے تے عارفاں دے سلطان رحمت اللہ علیہ رشاں فرماندے نے اے تن میرا اے چشمہ ہوئے تے میں مرشد وے رجا ہوں لولو دے مٹے اے لکھ لکھ چشمہ اک کھولا اک کجا ہوں اتنا ڈٹھیا مینوں صبر نیا ہوے میں ہور کدے ون بجا ہوں مرشد دا اے دیدار کا مل پا ہو میں تو لکھ کروڑا حجا المختصر میں بات لمبی نہیں کرانگا. یا رسول اللہ اساں سارا کچھ چھڑ چھڑا کے تواڈے نال مدینے آئے, ماں باپ چھوڑیا فدا کا امی یا ابھی, یا رسول اللہ سارا کچھ چھڑ دیتا رب دا گھر کعبہ چھوڑیا, وہ کون ہے جڑا بیٹھا یمن دے وچ کملی والیا تو مدینے بہ کے اودے نال اتنا پیار پیا کرنا ہے. میرے کریم نے سنیا, امام مسلم نے لکھا میرے نبی کریم نے اپنے اس غلام دیاں عظمتاں اس غلام دیاں شانہ بیان کیتیاں تے مسلمانوں میرے نبی کریم نے فرمایا صحابہ بڑیاں شانہ والا میرا یار عرض کیتی کملی والیا کیڑی شان والا یار میرے آقا نے فرمایا صحابہ اونوں دنیا تے جان دا کوئی نہیں آسمان تے فرشتے کلائیں اودیاں کردے نے عرض کیتی کملی والے آئے دی ہور کی شان میرے آقا نے فرمایا صحابہ ساری ساری رات رب دی عبادت کردا اے سارا دن اونٹ چاردا اے اپنی ماں دی خدمت کردا اے تاکہ میرے نبی دی سنت ادا ہو جائے عرض کیتی سنیا اودی ہور کی نشانی اے میرے نبی کریم نے سنیا میرے آقا نے فرمایا صحابہ اودا رنگ کندمی اودا قد درمیانہ اے عرض کیتی کملی والے آئے اودی ہور کی شان اے میرے آقا نے فرمایا صحابہ جدوں اللہ دی بارگاہ چ ہاتھ چکدا اے اللہ کریم اودیاں ساریاں دعاواں پوریاں کردے نے عرض کیتی کملی والے آ سونیا جے او ایڈے دیوانہ اے کملی والے آ شر آوندا کیوں نہیں میرے آقا نے سنیا میرے نبی نے فرمایا صحابہ اودی ماں
ڈیری نبی نی بیمار ہے اپنے نبی دا حکم سمجھ کے ماں دی خدمت پیا کردا ہے عرض کیتی سنیاں او دا نام کی ہے میرے آقا نے سنیا میرے نبی کریم نے فرمایا صحابا او دا نام حضرت خواجہ اویس قرنی او دا نام اویس قرنی ہے عرض کیتی سنیاں تسی کدی یمن نہیں گئے او کدی مدینے نہیں آیا او دی ایک ایک نشانی پہ دس دے او عرض کیتی کملی والے او دا نام پہ دس دے او پتا پہ دس دے او میرے آقا نے فرمایا صحابہ میں اون والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھیا جے نبی نو ساڈا پتا ہے کہ نہیں پتا میرا سچا عشق لے کے کائنات دی کسے نکر وچ بہ جایا ہو جے مدینے خبر آ جاندی ہے میرے نبی کریم ادھر ایک دن اویس آیا عرض کیتی اما جی میں سن کے آیا نبی دا ایک بچپن دا یار ہے او دا نام ہے ابو بکر صدیق سبحان اللہ امام جعفر صادق دی بارگاہ دے اندر ایک بندہ آیا تے کہن لگا جی تواڈا ابو بکر دے بارے چ کی خیال ہے تے آپ نے فرمایا ابو بکر صدیق دے بارے چ پیا پوچھنا ہے تے کہن لگا تسی وی انہاں نو صدیق کہندے ہو آپ نے فرمایا جڑا ابو بکر نو صدیق نہ مننے دنیا کائنات چ اودے نالوں وڈا جھوٹا ہی کوئی نہیں دنیا کائنات دے وچ اودے نالوں وڈا جھوٹا ہی کوئی نہیں جڑا ابو بکر صدیق نو صدیق نہ مننے عرض کیتی اما جی او ہر ویلے نبی دی دید کر دے رہندے نے بات ختم کرا ماں کولوں اجازت لئی تے ماں کہن لگی پترا چار پہر مدینے جاندیاں لگدے نے چار ہی اوندیاں لگدے نے اٹھاں پہراں دا ویلا دینیاں جے نبی گھر ملے ویکھ آئیں نبی ملے نہ اڑی کی نہ پیچھے تیری ماں پئی اڑیکاں کر دیا تیری وڈیری نبی نی ماں ہی حضرت خواجہ اویس قرنی ماں کولوں اجازت لئی آپ مدینے دے رستے پہ گئے جدو آئی نا سامنے مدینے دیاں دیواراں نظری ادھر حضرت خواجہ اویس قرنی نکلے ادھر میرے نبی کریم گھروں باہر نکل گئے یہ لمبی بحث ہے میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے مدینے دیاں دیواراں غلام نو نظر آئیاں تے حضرت خواجہ اویس قرنی نے عرض کیتی یا اللہ انہیں ایک ساتھ دے دیویں تیرے نبی دی دید کر لواں تیرے نبی دی زیارت کر لواں حضرت خواجہ اویس قرنی مدینے دیاں گلیاں چائے تے مسلمانوں مدینے دیاں گلیاں چ آ کے مدینے دی مٹی نو چمدے نے اپنے سینے دے نال مل دے نے اپنے چہرے دے نال مل دے نے تے نالے فرماندے نے تینوں چومے اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے تینوں چوم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے لکھ وار صدقے میں جاواں نی مٹیے مدینے دیے مسلمانوں حضرت خواجہ اویس ٹرے ٹرے میرے نبی دے حجرے دے سامنے آئے میرے نبی دے حجرے دا دروازہ کھڑکایا اندروں اما عائشہ دی آواز آئی کون ہے عرض کیتی اما جی نبی دا غلام آیا وا ذرا نبی کریم نو بھیجیا جے میں نبی دی دید کرن آیا اما عائشہ نے سنیا فرمایا وے آن والے آ وے میرے نبی دے گھر کوئی نہیں حضرت خواجہ اویس قرنی مسلمان روندے واپس آگے ادھر جڑے والے اپنے گھر واپس آئے آپ دی ماں نے ویکھیا میرا پتر آ گیا ہے ماں چار پائی تے اٹھ کے بہ گئی ماں کہن لگی وے پتر آیا جا آ کے اپنی ماں نو وی دس دے سارا جگ بنان والے نے اپنا یار کڈا سونا بنایا ہی حضرت خواجہ اویس قرنی نے سنیا آپ دیاں چیخاں نکل گئیاں مسلمانوں ماں کہن لگی وے پترا کیوں پیا رونا ہے عرض کیتی اما جی جس نبی دی دید واسطے گیا سا او میرے نبی ملے کوئی نہیں ماں کہن لگی وے پترا تھوڑی دیر اڑی کلندا میرے نبی نے آ جانا سی رو کے عرض کیتی اما جی نبی نو نہیں اڑی کے آ کتے میں اپنی ماں دا بے ادب نہ ہو جاواں مسلمانوں اپنی ماں نے سنیا
آپ دی ماں نے سینے نہ لایا سینے لا کے کہن لگیاں پترا جے تو ماں دا ایڈا فرما بردار ہے جا تینوں تیری ماں دی دعا آئی سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے گا غلام دیا کس طرح گلاں کیتیاں اے طویل موضوع ہے اللہ نے فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان فرمایا اے میرا نبی میری تواڈے وال دلیل بن کے آ گیا ہے کملی والیا تو میری دلیل ہے جڑا تینوں ویکھے گا او وی دیوانہ ہوے گا جڑا تیرا نام سنے گا او وی دیوانہ ہوے گا اللہ کریم دی بارگاہ عظیم دے اندر آخر تے دعا اللہ کریم میرا پڑھنا آپ احباب دا سماعت کرنا اپنی بارگاہ عظیم دے اندر قبول و منظور فرمان وما علینا الا البلاغ سبحان اللہ نعرہ تکبیر